اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا 7 قسم دے بندے ایسے ہون گے، حدیث پاک دے الفاظ نوٹ فرمانا کہ جس دن کوئی سایہ نہیں ہوئے گا اللہ اپنا سایہ نصیب فرمائے گا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے 7 قسم دے بندے ایسے نے جدوں کوئی قیامت دے دن سایہ نہیں ہوئے گا، کوئی درخت، کوئی مکان، کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ انہاں 7 قسم دے بندیاں نو اپنا سایہ نصیب فرما دیں گے۔ پہلا بندہ کون ہے؟ جڑا عادل حکمران ہے، اور دوسرا جڑا جوانی اپنی عبادت دے اندر لگا دیندا ہے، اور تیسرا جدا دل مسجد دے نال معلق رہندا ہے، فجر دی نماز پڑھی او دا دل کردا ہے زور ہوئے میں مسجد ٹر جاں، زور دی پڑھی او دا دل کردا ہے اثر ہوئے میں مسجد چلا جاں۔ اور چوتھا بندہ 2 مسلمان نے جڑے محبت کردے نے آپس دے اندر اللہ دی رضا واسطے، کوئی لالچ نہیں، اللہ دی رضا واسطے آپس وچ محبت کردے نے۔ اور 5واں بندہ جنہوں اللہ دے عرش دا یا اللہ دا سایہ نصیب ہوئے گا، 5ویں قسم دے وہ لوگ ہون گے کہ جنہوں خوبصورت عورت حسب و نسب والی جمال والی برائی دی دعوت دے وے، او آندہ انی اخاف اللہ، میں اپنے اللہ کولو ڈرنا، او دی برائی دی دعوت قبول نہیں کرتا۔ اور 6واں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وہ بندہ 6ویں قسم دے ہون گے کہ جڑے صدقہ کردے نے کھبے ہاتھ نو پتہ نہیں لگن دے کہ انہیں کی صدقہ کیتا ہے، انج سمجھو کہ ریاکاری نہیں کردا، چھپ چھپا کے۔ اور 7ویں قسم دے وہ لوگ ہون گے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے رجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ، کہ او قسم 7ویں قسم دے او لوگ ہون گے کہ جیڑا بندہ علیحدگی دے اندر اللہ نو یاد کردہ ہے، قبر دے عذاباں نو یاد کردہ ہے، جہنم دے عذاباں نو یاد کردہ ہے، ففاضت عیناہ، او دی اکھاں دے اندروں آنسو ڈل پیندے نے۔ 7ویں قسم دے او لوگ ہون گے جنہاں نو اللہ اپنا سایہ نصیب فرما دے گا۔